السلام علیکم، پنجابی ڈرائیو تے خوش آمدید۔ ایہہ جناب دیکھو اج کمالیہ رجانہ روڈ، مختار ٹاؤن۔ ایہہ بارش کافی ہو گئی تے ایتھے جناب کنا پانی کھڑا ہو گیا۔ سارا روڈ دا پانی ایہدے وچ آ گیا ساڈے سرنگ تے، اور اس طرح سرنگ تے پانی کھڑا ہو گیا۔ اگے زیادہ نکاسی نہیں ہے تے ایہہ تہاڈے سامنے ہے۔ تے ایہہ جناب اسیں ارباب اختیار نوں ریکویسٹ کراں گے جناب، ایہہ ساڈے سرنگ دا بندوبست کیتا جاوے، ایہنوں اچا کیتا جاوے تاکہ ایتھے پانی نہ کھڑا ہووے۔ تہاڈی بڑی مہربانی ہوئے گی۔ تے ایہہ دیکھو تہاڈے سامنے، تے ایہہ ہن ایہہ موٹر سائیکل وچارا آ رہے آ، ایہہ خطرہ کتے گر ہی نہ جان۔ آ دریا چ موٹر سائیکل چل رہے آ۔ تے دیکھو نا، دیکھو۔ اورے، اورے رہو، ایس سائیڈ تے، ارلی سائیڈ تے۔ بہت خطرناک چیز اے۔ ایتھے چلدے جاؤ۔ تے اسیں دعا کردے ہاں کہ اللہ پاک ساڈے تے اپنی رحمت کرے، رحمت دی بارش کرے۔ اور اس نال زیادہ ایہہ خطرناک ہے تے ساڈے واسطے۔ تے باقی وی اللہ پاک پورے پاکستان چ جو بارشاں ہو رہیاں، اپنی رحمت دی بارش کرے تاکہ لوکاں دا نقصان نہ ہووے۔ تے ایہہ ویڈیو نوں جلدی جلدی اگے شیئر وی کرو تاکہ لوک زیادہ دیکھ سکن۔ اور ایہہ دیکھو سامنے تہانوں دکھا رہے ہاں، ایہہ سامنے تاراں گزر رہیاں اور دھواں وی نکل رہیا، شارٹیج ہو رہی ہے۔ اج کل کدے وی فالتو باہر نہ نکلو، ایہناں توں بچو۔ تے اس ویڈیو نوں لازمی شیئر کر دیو۔ سانوں اس طرح لگدا ہے کہ مختار ٹاؤن دا وی مختار ڈیم بن گیا۔ تے ہن جناب تسیں ساڈے چینل نوں سبسکرائب وی کر لو، پیج نوں فالو کر لو اور جناب اس ویڈیو نوں جلدی جلدی اور زیادہ توں زیادہ شیئر کر دیو تاکہ ایہہ ویڈیو ساڈی ارباب اختیار تک پہنچ سکے، تاکہ اس دے اتے کوئی نہ کوئی ایکشن لیا جا سکے۔ بہت بہت شکریہ، thank you, اللہ حافظ۔